تو چکے ہیں، طالب علم کو گفتگو کرنے کا موقع ملے۔ میں عرض پہ کردہ سا کہ ہر نمازی سنی ہوئے، وابی ہوئے، گوندی ہوئے، شیعہ ہوئے، ہاتھ ایتھے رکھے ایتھے رکھے ایتھے رکھے یا چھاڑ دے وے، میں نے ادھر کوئی غرض نہیں۔ وہ ہاتھ کتھے رکھ کے نماز پڑھ دے، چھاٹ اس گل نو، وہ کس مکتبہ فکر تعلق رکھتا ہے، انو بھی سائٹ رکھ۔ لیکن حضور دے غلامو ایک گل یاد رکھیا جے، جس لے پاک خدا دے پاک گھر وچ کھڑا ہو جائے گا، اے ضرور رکھنا سو اہدنا صراط المستقیم، یا اللہ مینوں سیدھے راہ تے چلا۔ ہن پڑھدا نماز ہے، کسی کو جواب دیو، نماز سیدھا راہ نہیں؟ وہ بولو تے صحیح ہے، نماز سیدھا راہ ہے نا، تے مسجدے کھلوتا ہے نماز پڑھتا پیا، مڑ سیدھا راہ کیڑا منگدا ہے؟ پنڈ دا ماحول میں جٹکی مثال دے دینا، حق کے وے چوری کرے، آکھے یا اللہ اس لعنت تو بچا، اہدنا صراط المستقیم، مینوں سیدھے راہ تے چلا۔ حق کے وے ڈکیتی کرے، شرابا فحاشی بدماشی اوریانی نو فروغ دے وے، آکھے یا اللہ انہاں لعنتاں تو بچا، اہدنا صراط المستقیم، مینوں سیدھے راہ تے چلا۔ اوے پنڈ والےو، حق کے وے رات کسے دے چوری پٹھے وڈے، آکھے یا اللہ اس لعنت تو بچا، اہدنا صراط المستقیم، مینوں سیدھے راہ تے چلا۔ حق کے وے رات کسے دا چوری پانی رہے، کسے دی چوری توڑی پائے، آکھے یا اللہ انہ گناہاں تو بچا، اہدنا صراط المستقیم، مینوں سیدھے راہ تے چلا۔ کھلوتا مسجدے وچ پڑھتا نماز پیا، مڑ سیدھا راہ کیڑا منگدا ہے؟ اگے چلو حضور دے غلامو، رستے دا تعین بھی آپ کر دے، راہ بھی آپ دس دے۔ تسی میرے ورے خود را، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا اللہ جنہ تے تیرا قہر ہے، تیرا غضب ہے، تیرا غصہ ہے، تیری ناراضگی ہے، یا اللہ مینوں انہاں لوکاں دے راہ تو بچا، یا اللہ جنہ تے تو راضی ہے، تو مہربان ہے، تو خوش ہے، یا اللہ جنہ تے تو انعام کیتا ہے، مینوں انعام والے لوکاں دے راہ تے چلا۔ تائیون بھی آپ کر دے، یا اللہ جنہ تے تو ناراض ہے، تیرا غضب تے تیرا قہر تے تیرا غصہ ہے، اونا لوگا دے راہ تو بچا، انعام والے لوگا دے رستے تے چلا۔ اوے میرے نبی دے نوکروں تے غلامو، علماء کرام دے قدمہ چاہت رکھ کے عرض کرنا چاہنا، جس لے رستے دا تائیون بھی آپ کر دے، یا اللہ جنہ تے تیرا غضب تے تیرا غصہ تے قہر ہے، اونا لوگا دے راہ تو بچا، انعام والے لوگا دے رستے تے چلا۔ خوشبو رسول وچ آن والے، ایتھے آ کے سیاپا بندا جی، ایتھے آ کے رولا بڑھدا جے، ایتھے آ کے ٹینشن بڑھدی ہے۔ کیوں؟ پہلا میں اپنی گل کرنا، سنیاں سن گیا سی نام والے بھائی، کیوں ہو تسی کیوں نام والے؟ آ ویکھو اسی کڈا سونا سٹیج سجایا، کڈا سونا جڑا ماحول بنایا ہے، علماء آئے نے، اسی نبی دا میلاد منانے ہاں، نبی دا جڑے آمد آمد دے قصیدے پڑھنے ہاں، اسی حضور دی معراج تے تذکرہ کرنے ہاں، اسی یارویاں منانے ہاں، اسی گلیاں بازار سجانے ہاں، اسی نبی دی آمد آمد تے میلاد النبی دے جلوس دا اہتمام کرنے ہاں، اسی نام والے ہاں، بابیا کیڑا اسی نام والے ہاں، پریشان ہو گئے، اللہ ہن کیڑے مولوی دی منی ہے؟ ہسانا مقصود نہیں، میں تو جتھے لے آنا چاہنا، یا اللہ ہن کیڑے مولوی دی منی ہے؟ ہر مولویاں دے اسی نام والے، وہ آندا اسی نام والے، وہ آندا اسی نام والے۔ سنیو ایک یاد رکھیا جے، میں پہلا اپنی گل کرنا، میں سنیا دا مولوی ہاں، میں آکھاں اسی نام والے ہاں، آہو جی سنیا دا مولوی ہے، انہاں تے کہنا کو دیوبندی آ کے اسی نام والے، آہو جی انہاں دے انہاں تے کہنا۔ توجہ فرمانا، میں مثال دے کے مسئلہ سمجھانا چاہنا، کیونکہ میرے نبی نے دین مثالا دے کے سمجھایا ہے۔ توجہ فرمانا حضرات، میں ایک نام لے، چلو بیٹا مبشر بیٹھا ہے، توجہ کریو، اے مبشر سے بچہ بیٹھا ہے، اسی سارے بیٹھے، علماء بیٹھے نے، ماشاءاللہ مشائخ بیٹھے نے، اے منڈا ایتھے کھلو گیا کہ نا، آئی عمران خان میرا بڑا ڈاڈا یار ہے، اساں سارے کھڑے جھوٹ بول رہے، گفتگو نہیں بھائی، ادب توجہ تے کمپرومائز نہیں، گلا نہ کرو آپس دیاں، اے مبشر آکھے عمران خان میرا بڑا ڈاڈا یار ہے، پنڈ والے اسا کھڑے جھوٹ بول رہے، اے پینڈو پٹھے پٹ ساڈے نال دا ساری دڑی پنڈ دلیل ہوندا ہی، او ملک دا بادشاہ، او ملک دا چیف ایگزیکٹو، او ملک دا وزیر اعظم، اے ساڈے نال دا پینڈو، اے جھوٹ بولدا پیا۔ لیکن میرے حضور دے غلامو اک یاد رکھیا جے، ایتھے بہ کے مبشر آ کے عمران خان میرا یار ہے تے گل کچی ہے، اسا مننا کوئی نہیں، عمران خان اسلام آباد بیٹھا ہوئے، مائک لگے ہون، کیمرے چل دے ہون، پوری دنیا سن دی ہوئے، وہ آکھے جی سرائے ڈنگ وچ خوشبو رسول کانفرنس دے سٹیج دے مبشر بیٹھا ہے تے میرا بڑا ڈاڈا یار ہے تے گل پکی ہونی ہے۔
اور میں اپنی بات سمجھا نہیں سکیا تمہیں یار، جی سمجھ آئیے تو سبحان اللہ، کیونکہ اگر سمجھ نہ آئے میں تمہیں آپ آنا میرے دس بار روکو، جی میں بات سمجھا ہی نہیں سکیا پھر تو میرا ہوں مقصد خود ہو گیا، جی سمجھ آ جائے مڑ بندہ ویکھی نہیں جانے پھر سبحان اللہ کہی دے، پھر میں کنفیوز ہو جانا اور میری گل نہیں سمجھ نہیں آئی، پھر سنو میں کی آخیا ایتھے بہ کے مبشر آ کے عمران خان میرا بڑا ڈر یار تے گل کچی اسا کوئی نہیں مننی، اوتھے بہ کے آ کے سرائے ڈنگ وچ خوشبو ہے رسول دے سٹیج تے مبشر رامی منڈا بیٹھا ہے میرا بڑا ڈاڈا یار ہے تے گل پکی ہو جانی ہے، سنیوں میں پہلے اپنی گل کرنا، میں آکھاں علامہ یعقوب رضوی صاحب آکھن، پیر سید احمد رضا شاہ صاحب آکھن، پیر عثمان افضل قادری صاحب کہن، اے علماء ربانیین کہن کہ اصلی نام والے تے گل کچی آ ہو جی سنیاں دے مولوی نے انہاں تے کہنے کوئی ہور دنیا دار مفتی مولانا آ کے تے گل کچی ہے تے جے رب کول پوچھ رہی ہے یا اللہ تو کنا تے نام کیتا ہے، دنیا دار مفتی ملوانے کی بات ہوئے تے بشک تسلیم نہ کریں، جے رب دا قرآن ہوئے نبی دا فرمان ہوئے مڑ سینے نہ لار، اگر محبت نال سبحان اللہ فرماؤ اجتماعی طور تے میں قرآن پڑھا محبت نال اچھی تھان سے بیٹھا وا ماشاء اللہ مینو بھایا نا میرے شاہ جی ویک لو کہڑا سبحان اللہ کہہ رہا ہے کہڑا نہیں کہہ رہا، لو بھائی اگے شیر لو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، میں ذرا ذہنی طور پہ ایزی ہو جاؤں گا نہیں میں کھلو جانا جی نالے لو جی لو لو نالے میں ہوں پتا کیوں کھلوتا وا میں بھی تو ویکن ہوں کن سبحان اللہ نہیں کہہ رہا، گل پتا کی حضور دے غلامو جن نے ہوں سبحان اللہ نہیں نا فرمانی انہیں کسی گل نال نہیں کہنی، ٹھیک ہے نا، وہ کرنا حضور دا ذکر ہے، امید تے ہے کہ کوئی حضور دا ذکر سن کے سبحان اللہ فرما لو گے، بہ جا چلو پھر تسی تشریف رکھو ذرا، ماشاءاللہ جی ماشاءاللہ مرشد جی بوو ذرا کی ہو ہے چلو جدا کر میں معذرت چاہنا جی میں ڈسٹرب ہوئے ہو تسی سبحان اللہ، اچھا میں گل پہ کر دا ہاں میں کہاں سینہ مارے سارے میرے علماء بیٹھے نے میرے بزرگ بیٹھے نے میرے تو سینئر لوگ بیٹھے نے میں طالب علماء طالب علم ہون گے آکھاں جی سارے اسی نام والے ہاں تے گل کچی ہے کوئی دنیا دار مفتی ملوانا آ کے اسی نام والے تے گل کچی آو سرائے ڈنگ دے رہن والے ہو میں قرآن پڑھ کے دسنا چاہنا اج دی گفتگو دا فیصلہ تہاڈے تے وے قرآن تو وڈا راہبر کوئی نہیں اگے قرآن رکھ تے آ فیصلہ فرما لے چھڈ مولویاں نوں کیڑا کی آندا پیا تو قرآن پڑھ کے خود فیصلہ فرما لے آ ذرا اللہ رب العالمین دی بارگاہ چاہیے عزیزہ نے گرامی تو جو فرمائیو اللہ وحدہ لا شریک دی بارگاہ علی وچ یا وحدہ لا شریک رب اے میرے پروردگار اے میرے رب العالمین اکاں دے اسی نام والے دوسرا دے اسی نام والے تیسرا دے اسی نام والے چوتھا دے اللہ نے ساڈے تے نام کیتا اے سونیا ربا اے مولوی تے لڑ لڑ کے مردے نے پئے تو فیصلہ فرما دے تو کنا تے نام کیتا اے آو نبی دو غلامو اللہ دا قرآن پیش کرنا چاہنا خالق کائنات نے فرمایا او دنیا والو میں دسنا وا میں کنا تے نام کیتا اے جی رب العالمین ارشاد فرماؤ اللہ وحدہ لا شریک نے قرآن دے اندر ارشاد فرمایا دنیا والو میں رب اعلان پیا کرنا وا اللہ دا قرآن پڑھ لے خالق کائنات نے فرمایا انا اللہ هو عليهم من اللبك جينا نہیں نہیں یہ تو نعت خان علی کو ہے نا خطیب علی کو رکھو اتنی آواز نہیں نکلنی چاہیے بس ایسے دم رکھو والیوم کھولو ذرا مسلمان بھائیو تو جو فرمانا اللہ وحدہ لا شریک نے فرمایا او دنیا والو میں رب کے اعلان کرنا وا میں کنا تی نام کیتا اے جی رب العالمین ارشاد فرماؤ اللہ وحدہ لا شریک نے فرمایا انا اللہ هو علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین
کٹی نام مراد زبان ہے جڑی قرآن سن کے بھی نہیں بولی. آ میں پھر پڑھنا چاہنا, خالق کائنات نے فرمایا او دنیا والیو چار گروہ نے میں جنہ تے نام کیتا ہے یا اللہ کیڑے کیڑے, فرمایا من النبی جینا وصدیقینا وصہدا وصالحی. فرمایا میں نبیاں تے نام کیتا ہے, صدیقاں تے نام کیتا ہے, شہیداں تے نام کیتا ہے, ولیاں تے نام کیتا ہے. نبیاں نو مننے, صدیقاں نو مننے, شہیداں نو مننے, ولیاں نو مننے, چار کروڑ جڑا انہاں دی غلامی کرے گا ہدایت یافتہ ہو جائے گا, باقی سارے گمراہ ہو جان گے. اللہ دا قرآن رب نے کسوٹی بیان کر چھڈی ہے, فرمایا من النبی نبیاں نو مننے, نبیاں وچوں امام الانبیاء سید الانبیاء سرتاج الانبیاء, میرے نبی دی ہر ہر شان نو مننے, میرے نبی دے نور نو مننے, میرے نبی دے اختیارات نو مننے, میرے نبی دے علم نو مننے, میرے نبی دی ہر ہر شان دا منن والا ہووے. فرمایا بس صدیقینا صدیقاں نو مننے, صدیقاں وچوں تاجدار صداقت یارے گارے مزارے مصطفیٰ ہم رازِ مصطفیٰ مزاج شناسِ مصطفیٰ صدیق دی صداقت منن والا ہووے. وشہدا شہیداں نوں مننے, شہیداں وچوں سید الشہدا امام الشہدا مولا حسین دا منن والا ہووے. وصالحین ولیاں نوں مننے, ولیاں وچوں امام الاولیاء سید الاولیاء سرتاج الاولیاء مشکل کشا شیر خدا حل عطا اسد اللہ وجہ اللہ کعبے دا گوہر زہرا دا شوہر حسنین دا بابا نبی دا ویر تے سنیاں دے پیر علی نو من